بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان في يوسف وإخوته آيات للسائلين، يا إلهي
جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی، یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی، گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی۔ یا الہی دکھا ہم کو وہ مکہ کیسی بستی ہے، یا الہی دکھا ہم کو مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ چھوٹی جی نعت پھر انشاءاللہ بات۔ جی کرنا دیدار مدینے والے دا، اچھی کہو پیار نال کہو ادب نال کہو۔ جی کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ سنو پیار نال، سنو محبت نال، عقیدت نال سننا ہے۔ جی کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ عرش فرش تے مشرق مغرب جگ سارا، عرش فرش تے مشرق مغرب جگ سارا، ہر پاسے پر چار مدینے، سارے مل کے کہہ دو ہر پاسے پر چار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ امیر غریب تے اے گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، جنتی ہر یار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس گاؤں دے غیور باشعور باوقار مسلمانوں، علاقہ جڑا والا دے مختلف علاقے چوں محبت و عقیدت نال تشریف لانے والے معزز مہمانوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا یہ مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا، محبت و عقیدت دا اظہار کرنا، قرآن و حدیث دا پرچار کرنا، مولا کریم ساڈی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج میں اور تسی سارے اللہ دے گھر مل بیٹھے ہاں،
اللہ تعالیٰ 8 اکتوبر 2019 دی حاضری قبول فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنائے اور اسی طرح اللہ جنت کٹھیاں فرمائے، حوض کوثر تے کٹھیاں فرمائے۔ جنہ دوستاں نے، احباب نے، حضرات نے آج دی اس خوبصورت کانفرنس دا انتظام اور اہتمام کیتا ہے، حکیم خالد محمود تبسم صاحب اور قاری عبد الرحیم صاحب رحمت اللہ علیہ دے صاحبزادگان اور ساڈے اور برادران، اللہ تعالیٰ سب دیاں محبتاں محنتاں قبول فرمائے اور اللہ توشائے آخرت بنائے۔ جو میرے ذمہ عنوان لگایا گیا اے دے اندر زیادہ قرآن دی تلاوت آئے گی تے قرآن ادب نال سننا ہے، عقیدت نال سننا ہے، احترام نال سننا ہے۔ میں انشاءاللہ کوشش کراں گا کہ انتہائی اختصار نال اپنی بات نو سمیٹاں، مگر تہاڈا ذوق زندہ اور بیدار رہنا چاہیے۔ تسی جتنا ذوق نال بیٹھو گے انشاءاللہ میں اتنا کھول کے قرآن سناواں گا۔ اللہ کے دعائے اللہ اگر کوئی دکھی آئے تو سکھ دے دے، اللہ اگر کوئی بے اولاد آئے میٹھا میوہ دے دے، ایکو کٹا آواز بڑھا، اللہ اگر کوئی بے روزگار آئے روزگار دے دے، اگر کوئی پریشان آئے اللہ خوشیاں عطا کر دے۔ حضرات، میرے ذمہ جو عنوان لگایا گیا وہ ہے پیارے یوسف علیہ السلام کی کہانی قرآن کی زبانی۔ اچھی کہو سیٹ کر یار، پہلے بابا سی ہوں ترقی کرتے ہیں، اللہ تروں پلا کرے۔ حضرات، یوسف علیہ السلام دی داستان قرآن پاک دی بڑی خوبصورت داستان ہے۔ غصہ کر گئے، ناراض ہو گئے؟ نہیں، غصہ کر گئے، مسیطے نے غصہ کری دندا، کوئی ٹھیٹر گانا اتنے کلے تھے نہیں کری دا، چلاؤ انہوں آواز کھول۔ کتنے ہی لوگ ایسے نے جو جناب یوسف علیہ السلام دی داستان پڑھ کے مسلمان ہو گئے، کتنے ہی لوگ ایسے نے جو قصہ یوسف علیہ السلام سن کے مسلمان ہو گئے۔ حضرات، رفاع بن رافع کہندے نے میں اپنے پرانے مذہب دے مطابق مکے حج کرنا آیا، میری ملاقات محمد مصطفیٰ نال ہوئی صلی اللہ علیہ وسلم۔ میں آپ دیاں گلاں سنیاں، میں بڑا متاثر ہویا، میں فیصلہ کر لیا کہ میں مسلمان ہو جانا ہے، لہذا میں مسلمان ہو گیا۔ برادری نو پتہ چلیا، رشتہ داروں نو پتہ چلیا، مخالف ہو گئے۔ میں فوری نبی پاک کو لایا، میں عرض کی تھی اللہ دے رسول میں مسلمان ہو گیا، برادری مخالف، دوست مخالف ہو گئے، اپنے پرائے بن گئے، دشمنیاں سیڑ لیاں۔ جناب فرماندے نے سب تو پہلے نبی پاک نے میرے سورت یوسف یاد کروائی۔ ابی بن کعب رضی اللہ تعالیٰ نو بیان کردے نے اپنے بچیاں نو، عزیزاں نو، غلاماں نو سورت یوسف یاد کراؤ، کثرت نال پڑھیا کرو۔ جیڑا سورہ یوسف دی تلاوت کرے گا دو فائدے ہون گے، فائدے تے بے شمار نے مگر بڑے دو فائدے ہون گے۔ ایک تے اللہ سینہ حسد تو پاک کر دے گا اور دوسرا اللہ جان کنن دیاں آسانیاں پیدا کر دے گا۔ حضرات سنیے، یہودیاں دا ایک عالم آیا، انہیں آپ دی زبانوں سورہ یوسف سنی تے سن کے کہندا جناب اے تساں کتھوں واقعہ لے ہے؟ آپ نے فرمایا میں اللہ دا نبی ہاں، میرے سینے تے قرآن آئے اور میرے قرآن اندر اللہ نے ایک قصہ نازل فرمایا ہے۔ اے یہودی اپنے علاقے چ گیا، اپنے ساتھیاں نو، مقتدیاں نو، دوستاں یاراں نو دسیا کہ یار او قصہ جڑا ساڈی تورات چ آیا ہے، او قصہ جڑا انجیل چ آیا، پہلیاں کتاباں چ آیا، میں آخری نبی محمد دی زبانوں سن کے آیا، کمال دا قصہ یوسف ہے۔ کہندے آؤ چلیے محمد دی زبانی سن کے آئیے، کہو صلی اللہ ہو۔ اس سارے نبی پاک کو لائے،
آپ دی زبانوں سورہ یوسف سنی سارا قافلہ ہی الحمدللہ مسلمان ہو گیا۔ حضرات ایڈا شان نزول اندر بہت کچھ لکھے ہے کہ کافران دا ظلم زوراں تے سی، صحابہ تے ظلم کیتے جا رہے سن۔ ایک دن نبی پاک دے صحابہ آئے، عرض کیتا اللہ دے رسول کافران نے ساڑا جینا مشکل کر چھڑے ہے، کوئی ایسا قصہ سناؤ، کوئی ایسی داستان سناؤ جنہوں سن کے ساڑا ایمان مضبوط ہو جائے، ساڑے دل نو سکون مل جائے۔ اللہ نے سورت یوسف نازل فرما دی تھی۔ ہجرت دیاں تیاریاں سن، امام کائنات مکہ چھڑ کے مدینے جان دیاں تیاریاں کر رہے سن، مگر آپ نو بڑا غم سی کہ میرا وطن چھٹ جائے گا، میرا دیش چھٹ جائے گا، میرا علاقہ چھٹ جائے گا۔ اللہ نے حوصلہ بڑھانے واسطے سورت یوسف نازل فرمائی، سونیا تینوں تے برادری تنگ کر دیے، تو تے رشتہ داراں دا ستایا چلے، اپنے خاندان برادری دا ستایا چلے، تینوں ایسے دکھیے دی گل سنائیے جنہوں سکیاں پراواں دیس نکالے دے دیتے سن۔ اللہ نے سورت یوسف نازل فرمائی، حضرات سنیے، مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے، نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ۔ اللہ پاک دا قرآن محبت دنال سننے، پیار دنال سننے، اور لوگوں اللہ دے رسول دی گل سناوا، پیغمبر دی بات سناوا۔ اللہ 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 جیڑا بندہ تو جو دھیان نال سورت یوسف سن لیندا ہے، اللہ پاک سنگ حسد تو پاک کر دیندا ہے۔ جیڑا بھی سورت یوسف سن لیندا ہے، دل اندر برادری دی قدر آ جاندی ہے، خاندان تے قبیلے دا پیار آ جاندا ہے، پائیاں دی محبت آ جایا کر دی ہے۔ اللہ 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 صبح دا ویلا ہونہار بیٹا اپنے بابا جان دے سینے نال آ کے لگیا ہے، اللہ اللہ اللہ، اور آ کے پیار دیے جفیاں پائیاں محبت نال سینے لگیا ہے، اور کہندا کیے یا آباتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ ابا جان میں رات سخنا ویکھے آئے، سپنا ویکھے آئے، ابو جی رات میں خواب ویکھے آئے، 11 ستارے چند سورج میرے سامنے چکے ہوئے نے، میری تعظیم پہ کر دے، میرا اکرام پہ کر دے نے۔ اللہ اللہ اللہ، باپ کون سیدنا یعقوب علیہ السلام سمجھ گئے میرے بیٹے دا خواب عام خواب نہیں، میرے چھندے بیٹے دا خواب عام خواباں جیسا نہیں۔ اللہ اللہ اللہ، اس خواب دیا تعبیراں دسدیاں نے، اللہ پاک میرے لال نو چیئے شان عطا فرمائے گا، اللہ میرے پتر نو چیئے شان عطا فرمان والے۔ فرمایا یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا۔ سمجھ گئے میرے بیٹے دا خواب عام خواباں جیسا نہیں، اپنے بیٹے نے پابند کر دے، یا بنی لا تقصص رؤیاک، اے میرے بیٹے اپنا خواب ویراں نو نہ سنائی، اپنے بھائیاں نو نہ سنائی۔ کیوں؟ شیطان بندے دا دشمن ہے، حسد دی اگاں پڑکائے گا، تیرے خلاف کر دے گا۔ اللہ اللہ اللہ، بچپن دی عمر ہے، بچپن دا زمانہ ہے، خواب نکلدا نکلدا نکل گیا ہے، بھائیاں نو پتہ چل گیا ہے، سارے کٹھے ہو کے بیٹھ جاندے نے۔ ابا جان تے جدوں دا یوسف پیدا ہویا ہے اودوں دا ہی پیار بڑا کر دے، جدوں دی اماں رحیل فوت ہو گئی نا اودوں دا پیار اے نال بڑا کر دے نے۔ اللہ اللہ اللہ، ہن یوسف کہندا مینوں تارے سجدے کر دے نے، چند سورج سجدہ کر دے۔ اللہ اکبر کبیرہ، کہندے او قتل یوسف اوترہو
ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ او پائیو ایکو حل ہے، کوئی دوسرا حل نظر نہیں آ رہا۔ یا تے ویر یوسف نو قتل کر دئیے، جانوں مار دئیے، یا کسے جنگلاں چھٹ کے آ جائیے۔ اللہ اللہ اللہ، یوسف نو رستے چ ہٹانا چاہیے۔ ابا جان دا پیار سانو مل جائے، بابا جان دی ساری محبتاں ساڈے ول ہو جان۔ یوسف نو کھوئے سٹاؤ۔ اللہ اللہ اللہ، مالک کائنات دا قرآن اعلان کردا ہے، انہاں پائیاں وچ ایک بھرا بولیا ہے، سنو سنو، انہاں پائیاں وچ ایک بھائی بولیا ہے، کہندا لا تقتلوا، یار پراواں نو مار دے چنگے نہیں لگدے، پراواں دا خون کر دے چنگے نہیں لگدے، پراواں نو مارنا کوئی چنگی گل نہیں۔ اللہ اللہ اللہ، پراواں دا خون نہیں کرنا چاہیے۔ چلو کسے کھوہ سٹ کے آ جانے ہاں، اینو کسے کھوہ سٹ کے آ جاؤ، کوئی قافلہ آئے گا کٹ کے لے جائے گا، تہاڈا مسئلہ حل ہو جائے، پر پرا نو مارنا تے کوئی چنگی گل نہیں۔ اللہ اکبر کبیرہ، منصوبہ طے ہو گیا، چلو کھوہ سٹ کے آنے ہاں۔ منصوبے دے تحت ابا جان کو لائے نے اور آ کے کی کہنے لگے، ابو جی اساں سویرے جنگلاں نو جانے، شکار نو جانے، طرح طرح دیاں چیزاں کھاواں گے، طرح طرح دے پرندے ویکھاں گے، طرح طرح دیاں بولیاں سناں گے۔ ابو جی ساڈا جی کرنا یوسف نو نال لے جائیے، جدوں دی امی فوت ہوئی ہے دا چہرہ مرجایا پریشان رہندا ہے۔ اللہ اللہ اللہ، ارسلہ معنا غدا یرتع ویلعب وإنا له لحافظون۔ ابا جی یوسف نو ساڈے نال روانہ کر دیو، اسی بڑا خیال رکھاں گے، بڑا دھیان رکھاں گے، جنگلاں چ جاواں گے، کھائے گا پیے گا، انہوں ماں دیاں یاداں بھول جان گیاں، امی دا غم بھول جائے گا۔ اللہ اللہ اللہ، جدوں دی ماں فوت ہوئی ہے نا، مرجایا پریشان رہندا ہے، ویرے دے اندر شک بھی کوئی نہیں نا۔ ماواں ٹر جان دلاں دیاں خوشیاں ختم ہو جاندیاں، ماواں ٹر جان بچیاں دی زندگیاں مشکل ہو جاندیاں۔ اللہ اللہ پیار نال کہنا چاہواں گا، دکھ دنیا دے کیڑا لیندے پا، ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پتر کر آ، ماواں جدوں مر جاندیاں اپنی ماواں والی ٹھنڈ کون پاندا اے، منہ متھا چم کے تے سینے کون لاندا اے، کون منگدائی مگروں دعا، ماواں جدوں مر جاندیاں دکھ دنیا دے کیڑا لیندے پا، ماواں جدوں مر جاندیاں پتر پوے برا ہووے ماں برا کہندی نہیں، مر کے بھی بچیاں دا دکھ کدے سہندی نہیں، لگن دیندی نہیں تتیواں، ماواں جدوں مر جاندیاں کوئی کہندا نہیں پتر گھر آ، ماواں جدوں مر جاندیاں کہندے ابو جی جدو دی ماں فوت ہوئی ہے پریشان رہندا ہے، ارسلہ معنا غدا یرتع ویلعب وإنا له لناصحون۔ اللہ اللہ اللہ، جناب یعقوب علیہ السلام نے فرمایا نہ بچو، مینوں ڈر لگدا ہے تسی دور چلے جاؤ، شکار دے پیچھے چلے جاؤ، کوئی بھیڑی آ کے میرے لال نو نقصان پہنچا جائے، میں نال بھیجن واسطے تیار نہیں ہاں، میں تواڈے نال روانہ کرن واسطے تیار نہیں۔
منتا کیتیاں ترلے پائے آخر باپ نو مطمئن کر لے آئے اللہ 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 جناب یعقوب علیہ السلام مطمئن ہو جاندے بیٹیاں دے نال یوسف نو روانہ کر چھڑیا ہے توجہ دے نال سننا دھیان دے نال سننا جدوں بیٹے یوسف نو روانہ کر چھڑیا ہے اللہ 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 اور ماں والا پیار بھی دیتا ہے اپنے لال نو تیار کیتا ہے والا نو تیل لایا کنگھی کیتی سرما پایا ہے تھوڑا جا پانی دے چھڑیا وے نال کھانا وانا دے چھڑے لو بچے میرے یوسف نو راستے اندر بھوک لگے کھانا کھلا دینا پیاس لگے تے پانی پلا دینا اللہ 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 میرے بچے دا پل پل خیال کرنے ان دھوپے نہ رہن دینا کلے نہ رہن دینا اللہ اکبر کبیرہ بڑا پیار کر دے جا رہے ابا جان دے سامنے واری واری اٹھاندے نے ایک چھڑ دا دوسرا چک لیندا ہے دوسرا چھڑ دا تیسرا چک لیندا ہے ابو جان نو مطمئن کرنے واسطے واری واری اپنے ویر یوسف سینے لاندے اللہ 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 اور جناب یعقوب علیہ السلام بھی شہروں بار کنان تو بعد روانہ کروا سے آئے نے اللہ اکبر کبیرہ جس ویلے الوداع کر کے جان لگے نا درخت دے نیچے کھڑے نے پائی بارو بار پیچھے مڑ مڑ کے ویکھ دے ابا جان کھڑے کے چلے گئے ابا جان کھڑے کے چلے گئے جدوں یقین ہو گیا ابا جان واپس چلے گئے اللہ اکبر کبیرہ کافی سفر کر لیا ہے کافی دور کنان تو چلے گئے اوتھے جا کے نا اپنے منصوبے تے عمل دا پروگرام بنایا تے بابا جی عبدالسار کی کہندے جنہ پائیاں نال محبتاں سی موڈیاں اوپر چایا درد دل والو دھیان نال سننے محبت نال سننے اللہ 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 کو قصہ نہیں کو کہانی ناول نہیں اللہ پاک دے قرآن دی داستان اللہ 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 جنہ پائیاں نال محبتاں تے موڈے اوپر سی چایا اور اونلائی پائیا دشمن وانگوں اوپر زمین پٹکایا دوسرے دے دل غصہ آیا او سخت تمانچے مارے جس ول جاوے یوسف سونا اوہی مارن نو آوے اللہ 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 نال یتیمی یاد کراوے اللہ اکبر کبیرہ حضرات وجہ فرماؤ ذرا جناب یوسف نالے روندے نے نالے ابو دیاں گلاں یاد کراندے او میرے بھائیو تانوں کی بن گیا ہے اتنی جلدی محبتاں پھیر لیاں اتنی جلدی اکھیاں پھیر لیاں اتنی جلدی محبتاں کیوں بدل گئیاں ابا جان کولے سینے لاندے سو ابا جان کولے مینوں گودی بٹھاندے سو ابا جان کولے میرے نال پیار کردے سو ہن کی بن گیا نظراں کیوں پھیر لیاں اللہ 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 حضرات جو فرمانا ہے نا جناب سارے نے وارو واری جناب یوسف نو مارے کوئی چنڈا مار دے کوئی مکے مار دے کوئی چھڑیاں مار دے ایک کہندا ہے دا کرتا اتارو اینو کھو چھڑیے اے دا کرتا اتارو نا کرتا اتارے آگا بڑی بے دردی نال اللہ اکبر کبیرہ ایک رسے دے نال بنیا گیا ہے جدوں کھوچ لٹکان لگے جناب یوسف علیہ السلام کنارے ہتھ پاندے نے اللہ اکبر کبیرہ یہ ہتھاں تے چھڑیاں مار مار کے چھڑاندے نے اور نال کی کہندے نے ادو شمسا والقمر والکواکب بلا اپنے چن تارے نو آ کے تیری مدد کرن بلا چن تارے نو آ کے تینوں ساڈے کولوں چھڑا لین اللہ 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 آخرے نا کھو اندر سٹیا ہے مسلمانوں ذرا توجہ فرمانا جدوں کھو سٹیا تے واپس جا رہے نے اپنی زیادتیاں جتاندے جا رہے ایک کہندا ہے میں انیاں چپیڑاں ماریاں دوسرا کہندا میں بڑے مکے مارے ایک کہندا میں چھڑیاں ماریاں نے جڑا خون نکلیا یوسف دا میری چھڑیاں نال نکلے ہوئے کوئی کہندا نہیں نہیں میرے مکے نال خون نکلیا اللہ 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 اپنی زیادتیاں جتاندے جا رہے حضرات توجہ فرمانا ذرا جدوں کنال قریب آیا نا ایک کہندا یار ابو جان نو کی دساں گے ابے نے پوچھنا یوسف کتے کی کہو گے آپاں انج کریے آپاں کہاں گے جی جویں تسی کیا سی نا بگیاڑ نہ کھا انج ہی ہویا بگیاڑ کھا گیا تے جی ابے نے پوچھیا دلیل کی ہے تے کرتا پیش کر دے آگے نو خون لا لو کوئی جانور ذبح کیتا ہے او خون لا لیا کرتا خون آلود کر لیا ہے پروگرام دے تحت منصوبے دے تحت رون دا پروگرام بنایا جویں کنال قریب آئے پہلے ہولے ہولے سسکیاں پھر ہٹکورے پھر سر تے باواں رکھ لیاں
اچھی اچھی رونا شروع کر چھڑیا ہے۔ جناب یعقوب علیہ السلام گھبرا کے باہر آئے، ہائے میں صدقے جاواں میرے لال ہستے کھیڑ دے گئے سن، کی بن گیا میرے لالاں نو، کی بن گیا میرے شہزادیاں نو؟ گھبرائے گھبرائے باہر آئے نا، او پترو کی ہو گیا میرے بچوں؟ ابو جی کی دسیے بڑا نقصان ہو گیا ہے، ابو جی کی دسیے بڑا نقصان ہو گیا ہے۔ اللہ اللہ اللہ، ہاں ہاں بچوں کی نقصان ہو گیا؟ ابو جی کیویں دسیے تے کی دسیے کیڑا نقصان ہو گیا ہے؟ اللہ اللہ اللہ، ابو جی اسی دور چلے گئے، شکار دے پیچھے چلے گئے، اللہ اللہ اللہ، اپنے پرا یوسف نو سامان کو چھڑ کے چلے گئے۔ فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ جی میں نے اتنا پتا ہوں میں چار ناتا تو سنا کے بات ختم کر دینا، جی میں نے واقعہ قرآن کا دیتا ہے پھر سنو نو، ہونا سونا کا کوئی مزہ نہیں نہ ہونا جی تھی نعتوں کے شکین میں نعت سنا دینا، پانچ میرے آنی بڑی کی خیال ہے بھائی ہیں؟ چلو پھر واقعہ یوسف نا شہر سناواں گے تمہیں کتنے، ہوں میں تمہیں چار پانچ نعت سنانا نہیں، میں اندازہ لا لیا تھی نعتوں کے شکین بہت ہو، قرآن دے کوئی نہیں۔ حضرات توجہ، اب میرا ویر میں جو دی تقریر شروع کی جو تو ستا ہے۔ حضرات گرامی محبت نال پیار نال سننا ذرا، اللہ اکبر کبیرہ، کہندے ابو جی اسی دور چلے گئے، وَتَرَكْنَا يُوسُفَ عِنْدَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ۔ اسی یوسف نو سامان کول کھڑا کر کے ابو جی آپ شکار پیچھے دوڑ گئے، پیچھے ظالم گیاڑ آئے ساڈے ویر نو کھا گیا۔ ابو جی جے یقین آوے کرتا ویکھ لو، پر لگدا تساں مرنا کوئی نہیں، تساں یقین نہیں کرنا، پاویں اسی سچ پہ بولے پر تساں یقین نہیں کرنا۔ اللہ اللہ اللہ، جناب یعقوب علیہ السلام نے کرتا پکڑیا ہے نا، جدوں خون ویکھیا ہے تے یکدم اکھیاں تے لا لیا، جدوں جناب یعقوب علیہ السلام نے کرتا اکھیاں تے لایا، اللہ اللہ اللہ، چہرے تے خون لگ جاندا ہے تے نال غشیاں تاری ہو گئیاں۔ اللہ دے نبی زمین تے جا پے، اللہ اللہ اللہ، اے سارے بیٹے آئے نے، کو ہتھاں دیاں تلیاں چسدا ہے، کو پیراں دیاں تلیاں، کو منہ چ پانی دے چمچ پا رہا ہے۔ وڈا پرا کہن لگا یار اپاں کڈے ظالم نکلے ہاں، پہلے پرا یوسف ہتھوں کٹ بیٹھے ہاں، ہن باپ بھی ہتھوں نکلدا جا رہا ہے، آپاں تے اپنا گھر اجاڑ کے بیٹھ گئے ہاں، پرا بھی مار بیٹھے، ابا بھی ہتھوں نکلدا جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ، ہن ایک دوسرے نوں ملامت کردے نے، کہندا تو مشورہ دیتا، دوسرا کہندا تو مشورہ دیتا یوسف نوں مارن والا۔ اللہ اللہ اللہ، جناب یعقوب علیہ السلام نوں ہوش آئے نا، فرمان لگے بچو ذرا میرے پتر دا کرتا تے لے آؤ، میں ویکھاں ظالم نے کیویں کیویں دند مارے، اس ظالم نے کیویں کیویں پنجے مارے، کیویں میرے لال نوں لٹا کے اونے چکاں نال میرے لال نوں کھادا ہے۔ اللہ اللہ اللہ، تے جدوں کرتا کھولیا، کرتا کھولیا نہ کوئی دنداں دا نشان، ناخن پنجیاں دا نشان، خون تے لگیا ہے پر کرتا صحیح سلامت، سوچی پہ گئے لگدا ہے بچے کوئی چال چل آئے نے، میرے لال نو بگیاڑا نہیں کھادا۔ اللہ اللہ، قرآن نے کی کہے، قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون۔ میرے بچوں لگدے کو چال چل آئے ہو، تسی کہو بگیاڑاں کھادا، میرا یوسف بدر منیران، اے کرتا کیویں رہیا ہوئے سلامت، اے کیوں نہ ہویا لیران، کیا
तुहाडे नालों बगियाड़ जंगल दा निकलिया अजब नियारा कुर्ते दा बेअदब न होया ते मेरा यूसुफ खा गया सारा। और बच्चों मैनू किंज दियां कहानियां सुनांदे हो, मेरे यूसुफ दी हड्डी भी ना बची ते कुर्ते दा एक धागा भी ना टुटिया, मेरे यूसुफ दी हड्डी भी ना बची ते कुर्ते दा एक वाल भी विंगा नहीं होया। मैनू किंज दियां कहानियां सुनांदे हो। बंदा जदों तहकीक नू पै जाए ते अल्लाह किसे किनारे ला देंदा है। बंदा तहकीक नू पै जाए ते अल्लाह किसे किनारे ला देंदा है, अल्लाह किसे मंजिल ते पहुंचा देंदा है। अल्लाह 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 शुतर बेमुहार ना बनिया करो। हम हजरात ग्रामी तवज्जो फरमाना, तहकीक करया करो, तहकीक करया करो। जदों बंदा तहकीक करदा अल्लाह मंजिल आसान कर देंदा है। अल्लाह अकबर कबीरा। हजरात तवज्जो फरमाना, जरा तवज्जो फरमाना। कहने लगे पुत्रो उठ जाओ, चलो जाओ मेरा यूसुफ लब के ले आओ। मैनू लगदा है मेरा यूसुफ जिंदा है, एक वेला आएगा अल्लाह मेरा लाल सरूर मैनू मिलाएगा। चले गए बाहर जाके मशवरा कर ला पे, दसो की करिए यार, की करना चाहिए है। ते अब्बा जी ते अगों के बचे ने ते वो तो कहंदे लेके आओ यूसुफ नू। आपां कुर्ता भी ना फाड़िया, इन्ना याद हुंदा चलो कोई फाड़ ही लैंदे, आपां कुर्ता फाड़िया ही नहीं ते कुर्ता भी पूरा सही सलामत दे आए हैं। कहंदे चलो चलने ना मशवरा करने खूह ते चलिए। जिस वेले कुएं दे करीब गए की वेख्या एक काफला आ रहा जिन्हें मिस्र जाना है। इनू परिंदे उड़ते नजर आए, परिंदे उड़ते नजर आए। किस बात की दलील है? इथे पानी दी काट है, पानी दा कुआं है, पानी दा चश्मा है। अल्लाह अल्लाह अल्लाह। इन्ना काफले वाले काफले दा रुख मोड़िया है। कुछ साथी दरख्त दे नीचे खड़े हो गए, दो बंदे पानी लेने वास्ते गए। इन्ना डोल सुटिया फअदला दलवा। अल्लाह अल्लाह अल्लाह। जो पानी वास्ते डोल सुटिया, अल्लाह अकबर कबीरा। जनाबे यूसुफ ने डोल पकड़ लिया, समझिया शायद भरावां नू तरस आ गया है, शायद भरावां नू। इन्ना मल पकड़ लई, डोल विच पैर रख ले, डोल खिंचिया जा रहे। करीब आया ते चंद नाल सोहना लड़का। चंद नालों नबी हुंदा ही सोना है। सारे बोलो नबी हुंदा ही। ए टीरे मीरे अल्लाह नबी नहीं बनांदा, अल्लाह नबी ओनू बनांदा जेड़ा सूरत दा भी सोना होवे, जेड़ा सीरत दा भी सोना होवे। अल्लाह अकबर कबीरा। जदों वेखिया चंद नाल सोना लड़का, इन्ना रौला पा छड़िया है। की कहंदे या बुशरा हाजा गुलाम। काफले वालों खुशखबरी सुनो, काफले वालों खुशखबरी सुनो। असा डोल पानी वास्ते सुटे विचों कीमती गुलाम निकलाया, कीमती गुलाम निकलाया। एडा सोना लड़का मिल गया कि जिंदगी च दे नाल दा सोना तकिया ही नहीं होएगा, वेख्या नहीं होएगा। अल्लाह अल्लाह। इन्हां बाहर कढ़िया, आले गल्लां बातां शुरू होईयां। सोनिया की नाई, कित्थों आए, किवें वे? आले गल्लां हो रही ने। भरा भी पहुंच गए, सोटियां कड़ लिया। काफले वाले हो जड़ा खूह चो कढ़िया है साडा नसिया गुलाम है, साडा दौड़िया नौकर है नसिया गुलाम। जल्दी करो साडा गुलाम वापस करो, ते जे चंगा लगता है पसंद आ गया है साढ़े को खरीद के ले जाओ। वेचांगे शरत इनू दूर ले जाना, करीब न रहन देना। क्यों? ये नस जाता है, दौड़ जाता है, इन नसन की बड़ी आदत है। इन दूर दियां मंडियां च ले जाना। कहन लगे असा चले ही मसर दी मंडियां अंदर। अल्लाह अकबर कबीरा। हजरात ग्रामी मुहब्बत दे नाल प्यार दे नाल सुनना जरा। कहंदे सी मिस्र दियां मंडियां नू जा रहे हैं। अल्लाह अकबर कबीरा। मौलाना कारी अबू बकर साहब तशरीफ ले आए। अल्लाह इन्हां दा आना कबूल फरमाए, तुहाडा बैठना कबूल फरमाए। जेड़े नस गए अल्लाह उन्हां दा नसना कबूल फरमाए। तो यार हजरात सुनिए जरा, मुहब्बत दे नाल सुनिए, प्यार दे नाल सुनिए। हाँ कहन लगे जे चंगा लगता है तो खरीद लो। मालिके कायनात ने फरमाया वशरूहु बिसमनिन बख्सिन दराहिम मादूद वकानू फीही मिनज़ ज़ाहिदीन।
اللہ سونے میں تیرے سونے قرآن تو قربان جاواں اینا بے قدریاں پراواں نے چاند نالوں سونا چاند نالوں سونا سونے چاندی تو قیمتی پرا حسد دی وجہ تو کھوٹیاں چوانیاں دے پا ویل چھڑیا ہے شرطاں لائیاں دور لے جانا قافلے والے خرید کے جا رہے توجہ فرمانا مصر دیاں منڈیاں قریب آئیاں توجہ مصر دی منڈی قریب آئی اینا کپڑے چاڑے منہ ہاتھ دھوتا ہے نا ایک کہن والا کہندا جڑا غلام خرید کے لے آئے ہو ایدا چہرہ تو لو ایدا منہ شوں تو لو منڈی آ رہی ہے ویچنے تے چارہ نے چنگے وٹے جان گے جدوں منڈی آ گئی نہ سامان دیاں ٹیریاں لائیاں اے جو بیچنے نے اے منکا بیچنا ہے اے کشمش بیچنی اے فلان چیز بیچنی ہے اے بھی وفار سیل اللہ اللہ ایک اونچی جگہ تے میرے یوسف نو کھڑیا کر چھڑیا ہے اعلان کر دیو لوگو عبرانی غلام بھی بیچنا ہے کنانی عبرانی غلام بیچنا ہے کوئی خریدار تے آ جائے اللہ جیڑا ویکھے حیران ہوئے ہیں یہ غلام ہے غلام تے جنی اندے تے کوئی شہزادہ لگدا ہے یہ تے کوئی شہزادہ لگدا ایڈا سونا ہے اللہ اللہ مالک دیاں مرضیاں مالک دیاں مسلمانوں نصیب دیاں گلاں نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے اللہ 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 نہ ساری دنیا کو جیے نہ ساری دنیا سونیے نہ سارے چہرے ہسدے نے نہ ہر ایک صورت رونی ہے ویرو پنڈ دکھاں دی سر تے چا جس ٹھونی ہے اس ٹھونی ہے پیا بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے غماں تو چھٹی ملدی نہیں کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے وچ اٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے ہے ایک کوئی ول انگوراں دی اما ہوا تے بابا جی آدم ہے ایک کوئی وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے اللہ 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 ہاتھ لایا میلے ہول کئی ہندے توے تو کاڑے نے کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرم والے نے کتے لسی پین ملدی نہیں کتے لسی پین ملدی نہیں کیا کتے دودھی پالے نے کتے سونا ہی سونا سونا ہے کتے کنا وچنا والے نے کتے اگلے ڈنگلی جڑدی نہیں کئی دیندے پھر دے چھٹے نے واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اللہ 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 حضرات جو فرمانا نصیب اللہ نے بنائے مسلمان جڑے دکھ نصیباں چ لکھے انہاں آنا ہی آنا ہے جیڑیاں پریشانیاں قسمت لکھیاں میں انہاں نے آنا ہی آنا ہے اللہ اکبر کبیرہ آئیے سنیے ذرا توجہ کیجئے ذرا انج کر کے کھڑا کیتا ہے اعلان ہو رہے من يشتري هذا الغلام الحبيب من يشتري هذا الغلام اللبيب ہے کوئی ایک خرید قیمتی غلام نو خریدن والا ہے کوئی ایسے انوکھے غلام نو خریدن والا جناب یوسف دی اکھیاں چانسو آ گئے رو کے کہندے انج نہ کو من یشتری ھذا الغلام الحبیب ہے کوئی پیارے تے سونے غلام نو خریدن والا اے نہ کہو کہ بچیا کی کہیے تسی کہو من یشتری ھذا الغلام الغریب ہے کوئی اس مسافر نو خریدن والا ہے کوئی پردیسی نو خریدن والا ہے کوئی دکھیے نو خریدن والا اللہ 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 آخر لوگ پورے مصر اندر شورا ہو گیا ہے سارے جناب گلیاں بازاراں چ قافلے آ رہے ادھروں قافلہ آ رہے ادھروں قافلہ آ رہے ہر قافلہ منڈی جا رہا ہے یار منڈی اندر غلام آیا ہے غلام لگدا ہی نہیں ہوتے کوئی شہزادہ لگدا ہے غلام نہیں ہوتے کوئی شہزادہ لگدا ہے غلام نہیں ہوتے کوئی غلام نہیں ہوتے کوئی ہے بھی تے شہزادہ ہی سینا اللہ اللہ اللہ
عزیز مصر نو پتا چلیا ہے پیسے لے لے منڈی آ گیا آ کے منڈی ویکھیا ہے ہر پاسے دنیا ہی دنیا ہے ادھر بھی دنیا ادھر بھی دنیا ادھر بھی دنیا اللہ اکبر کبیرہ حیران رہ گیا شزدہ رہ گیا یار ایڈا قیمتی غلام کہندے جناب آ کے ویکھو تے سینا او دی شکل تو معلوم نہیں دا غلام اللہ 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 آ کے ویکھیا تے منہ چ انگلی لے کے سوچی پہ گئے غلام ہے یہ تو کوئی نواب زادہ ہے تو کوئی شہزادہ ہے ہاں بھائی بولی کتھوں چلی جی ایک اشرفی تو بولی چلی کتھے پہنچی ایتھے کہندا اے دے برابر سونا دے دیاں گا اس غلام دا وزن کر لو جنہ وزن ہوئے گا میں سونے نل توڑ دیاں گا اللہ اللہ خریدے آئے اور خرید کے اپنی سواری تے سوار کر لے اپنے کر لے گیا ہے جا کے اپنی بیوی نو کی کہندا ہے اکریمی مثوائی عسى أن ينفعنا أو نتخذه ولدا اے میرے گھر والیے اے میری اہلیہ اے میری بیوی وے کڈا سونا غلام خرید کے لے آیا دو گلاں نے یا تینو پتر بناواں گے شہزادے انج دی ہوندے میں تے جے غلام بنا کے ویچیا تے بڑے منافع آن گے بڑے منافع آن گے اتنا سونا کائنات دی اکھ نے آئی تو پہلے تکیا نہیں ہوئے گا او کون ہے جنہیں بارے میرے کملی والے آقا نے فرمایا اللہ اللہ الکریم ابن الکریم ابن الکریم یوسف ابن یعقوب ابن اسحاق ابن ابراہیم اللہ اکبر کبیرہ آپ نے فرمایا میں شب معراج گیا میری نبیاں نال ملاقات ہوئی جدو میں یوسف نو ویکھیا ہے مینوں انج لگدا سی اللہ نے سارے حسن نو دو حصے اندر تقسیم کر کے ادھے حسن نال پوری دنیا بنائی ادھے حسن نال اللہ نے کلا یوسف بنا چھڑیا ہے ماشاءاللہ ایسا جاگیا ہے تانوں جگان لگ پیا جدو ستا سی تے پھر ستا ہی سی ہن جاگیا ہے تے ہیں ماشاءاللہ ویکھو سبحان اللہ حضرات ہے کہ اللہ تیرے تے جنت دے پھول نشاور کروائے ہن پھول سنبھال کے رکھو قاری ابو بکر صاحب دے تو سٹنا میرے واسطے رہن دیو تے اے یا کٹھے کر لو گلکند بناواں گے حضرات گرامی بات دور نہ چلی جائے محبت نال سننا ذرا اللہ اکبر کبیرہ خرید کے کر لے گیا ہے اور بیوی نو کی کہندا ہے اکریمی مسواج سونا کھوانا ہے سونا پیانا ہے سونا پہنانا ہے بسرائے دا سونا بچھانا ہے اللہ اللہ ٹہل سیوا چنگی کرنی ہے انہیں ٹہل سیوا تینا مراد نے کی کرنی ہے اندر و اندر مسلمانوں میرے یوسف علیہ السلام نو ویکھ دی تے فریفتہ ہوندی جا رہی ہے مالک دا قرآن کہندا ہے جویں جویں میرے یوسف وڈے ہوندے جا رہے حسن وددا جا رہا ہے حسن وددا جا رہا ہے کئی بچے بچپن چ سونے ہوندے نے جویں جویں وڈے ہوندے چب پیندے جاندے نے ڈنٹ پیندے جاندے نے میرا یوسف جویں جویں وڈا ہو رہا ہے ہور سونا ہوندا جا رہا ہے حسن بڑھدا جا رہا ہے حسن دوبالا ہوندا جا رہا ہے اتنا زیادہ حسن اللہ پاک نے عطا فرمایا مالک دا قرآن اعلان کردا ہے اللہ ذوالجلال نے فرمایا اے زلیخا ایک دن کمرے اندر لے گئی اور جا کے دروازے بند کیتے حضرات میں بڑے ادب دے نال گزراں گا بڑے احتیاط دے نال گزراں گا ایک نبی دی ذات دا مسئلہ ہے نبی دی ذات دا مسئلہ ہے انتہائی ادب دے نال گزرنا چاہنا مسلمانوں کو لچر کہانی نہیں قرآن دا قصہ مالک دا قرآن کہندا ہے اللہ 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 غلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ ایس میرے پران وباسیاں آن لگ پہ لگتا ہے 12 بج کے ہون گے زیادہ ہو گئے نے اوتھے تے 2:15 ہوئے پے نے اوتھے 9:30 ہوئے پے نے جدو شروع کی تھی ادو بھی اتھے ہی سی تو ہن بھی اتھے ہی لگتا ہے تقریر مکنی انہیں اتھے ہی رہنا ہے عباسی آئے نا جماعی ہیں مدثر صاحب کہتے جمع تسی حساب کرو میں پھر تقریر کر رہا
حضرات جمائی آئے نا باسی آئے تے اگے ہاتھ رکھ لیدا ہے کی کریدا ہے بولو ذرا آواز نہیں کڈی دی آ کئیاں نوں آدے بکرے طرح ڈنگ آواز نہیں کرنی اگے ہاتھ رکھ کے نو جمائی نو بند کرنا ہے اچھا جی تہاڈے کول کوئی پوچھے نبی پاک نو جمائی آئے تے کی کردے سن تسی کی کہو گے لگ جاندا پتہ تہاڈا ہاں کی کردے اے نبی پاک نو جمائی آوندی نہیں سی نبی پاک نو عباسیاں آوندیاں نہیں سن اے غفلت دی علامت ہے نبی غفلت تو پاک ہوندا ہے اے سستی اور کاہلی دی علامت ہے نبی سستی اور کاہلی پاک ہوندا ہے امت نو تعلیم دتی ہے عباسی آئے جمائی آئے انہوں روکنا ہے کدے نال بولو تے صحیح جے نیچا ہے کی کہو گے صرف الحمدللہ کی کہو گے جیڑا سنے ہو کی کہے یرحمک اللہ نیچ مارن والا جواب کی دے گا یہدیکم اللہ و یصلح اے گلاں یاد رکھو گے عمل کرو گے پکی گل ہے اللہ توفیق عطا فرمائے لو جناب کمرے اندر لے گئی باہر دی حویلی دا دروازہ بند اندر والا دروازہ بند برآمدے والے بند کمرے والے بند دروازے بند کر لے بناؤ شنگار کیتا اور میرے یوسف علیہ السلام نو اشارے کر دیے بریک بریک اشارے کر دیے اللہ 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 اپنے آپ ول بلائے اپنے جسم ول بلایا جناب یوسف نے ایسی سونی گل کیتی ہے اللہ کرے میری قوم دے ہر جوانوں گل یاد ہو جائے جناب یوسف نے کی فرمائے معاذ اللہ معاذ اللہ کی مانا کیے اللہ دی پناہ بی بی اسی انج دے بندے نہیں ہاں اللہ دی پناہ کیوں ہے جے مجبوریاں تیرے محلہ چلے آئیاں کیوں ہے جے مجبوریاں میں تیرے گھر لے آئیاں پر یاد رکھی یوسف جدا نہیں میں نیک باپ دا پتر اللہ اکبر کبیرہ اللہ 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 میں انجدہ نہیں جس دا تو سمجھے آئے میری قوم دے جوانا ہے جملہ یاد کر لے اللہ اللہ معاذ اللہ میرے پاک نبی دی امتی ہر عورت نو پردے دار ہونا چاہیے ہر عورت نو ہر بی بی نو پردے دار ہونا چاہیے اپنے حسن دیاں نمائشاں بازاراں چ نہیں کرانیاں ننگے سر ننگے چہرے مکان دی چھت تے نہیں جانا ایویں گلیاں بازار اندر شہراں دے اندر اپنے حسن دیاں نمائشاں نہیں کرنیاں ہر بی بی نو پردے دار ہونا چاہیے ہر جوان نو غیرت مند ہونا چاہیے معاذ اللہ اللہ دی پناہ میرے یوسف نے اللہ نے رابطہ کر لے اللہ جی ویکھ لے کی کہندی ہے فرمایا سونے تو نس جا تو دوڑ جا یا اللہ انہیں دروازے بند کر لے کنیاں لالیاں تالے لا دیتے جاواں تے کیڑے پاسے جاواں آواز ہی سونے دوڑنا تیرا کم ہے تالے توڑنا میرا کم ہے تو توڑ جا میں تالے توڑ دیاں گا دروازے کھول دیاں گا جناب یوسف علیہ السلام دوڑے نے کیوں دوڑے گناہ تو بچن واسطے دوڑے کیوں دوڑے عزت بچان واسطے دوڑے ایمان بچان واسطے دوڑے آبرو بچان واسطے دوڑے اپنی عزت بچان واسطے دوڑے اپنے خاندان نو بے داغ رکھن واسطے دوڑے سبحان اللہ اپنی پاک چادر نو داغدار ہون تو بچان واسطے دوڑے اللہ پاک نے دروازے کھول دیتے ہیں اللہ اللہ اس بی بی نے پچھو کرتا پکڑے انج کھچ دیے یوسف گل تے سن لے تے میرے یوسف کہندے بی بی تیری گل سنن والی ہے ہی نہیں تیری گل سنن والی ہے ہی نہیں تو غلط سمجھی ہے یوسف انجدہ نہیں مجبوری تیرے محلہ چلے آئیاں معاذ اللہ ایک دروازہ دوسرا دروازہ تیسرا دروازہ آخری دروازہ جناب یوسف نکلے انہیں پچھو کرتا پکڑے آئے انج چٹکا ماریا اونا پیس کپڑے دا میرے یوسف دے کرتے نال پھٹ کے اے دے ہاتھ وچ رہ گیا مینوں انج لگدا ہے اللہ نو او پیس ہی چنگا نہیں لگا جیڑا ہاتھ لگ گیا دا رکھ لے اینو میرا یوسف پھٹے کرتے نال باہر نکلیا انج باہر نکلیا تے او دا خاوند پیا ہے اونے ویکھیا ہے اوئے اے کی تے نے فوری پینترا بدلیا ما جزاء من اراد باهلك سوءا الا
أن يسجن أو عذاب أليم. وے میرے سر دے آسائیاں، میرے سر دے سرداراں، میں مساں بچیاں تے مساں عزت بچائی ہو، اے تے تیرے گھر نو عزت نو لے چلے سی. ہن جلدی بول کر فیصلہ دے بارے اندر ایڈی سزا کی ہونی چاہیے؟ یا تینوں کو کڑی سزا دے جے میرے آنکھیں لگے جیلاں چ پا دے. اللہ اللہ اللہ. آخر رولا پہ گیا لوگوں، کیس عدالت اندر آ گیا. کیس کتھے آ گیا؟ کیس عدالت آیا، گواہیاں لگیاں، اللہ نے شہادت دا انتظام کیتا. او دے خاندان دا ایک بچہ بول کے کہندا گلاں دو نے. یوسف دا کرتا اگوں پھٹے، پھر یوسف جھوٹا ہے زلیخا سچی ہے. یوسف دا کرتا پچھوں پھٹے، یوسف سچا ہے زلیخا کوڑی ہے. کرتا چیک کیتا، کتوں پھٹے ہے بولو. کہنے لگا چل یوسف مٹی پا یار، چالی تو توبہ کر، غلطی تیری. انہیں مٹی پا دیتی. لو جی شہر چ رولا پی گیا سارے مصر چ. دسو عزیز مصر فوتی فار دی بیوی دا دسو غلام او تے فریفت ہوئی پی ہے. کو حال تیرا کتھے تیرے گھر رہن والا غلام، کتھے تو عزیز مصر دی بیوی، تیرا او دا کوئی جوڑ؟ انہیں ساریاں بلا لیاں کہ دی دعوت آؤ. آ کے میرے کول آ کے یوسف ویکھو پتہ چلے یوسف غلام ہے کہ حسن دا ماہ تمام ہے. انج لینا لا دیتیاں، انج لینا لائیاں، فروٹ رکھیا ہے، تیز کر کے چھریاں رکھیاں. لونی پکڑو چھریاں تے کٹو خربوزے، کٹو سیب چھلکے لاؤ. ہنے یوسف آندا تن میں مخونی ہاں. یوسف اس دن تو آنکھیں نہیں لگیا، بس ایتھوں گزر جا. بی بی کوئی نہیں میں گزر جانا. جناب یوسف گزرے نے، انہیں اشارہ کیتا اے دے یوسف جی دے بارے میں ملامت کر دیا. تے جدوں ویکھیا اللہ دا قرآن کی کہندا ہے فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا. قرآن سن کے ایمان تازہ ہوندا ہے. سنائی چلا فجر تک سنو گے، درس انشاءاللہ معاویہ صاحب تو ہو جائے گا. ہاں دل زمین نال بیٹھ کے سنو، یا تے موسم نہیں دینا سی، ہن میں پورا کر کے ہی ہٹاں گا. حضرات گرامی عظمت مصطفیٰ جن نا اے خالد مجاہد موت دا سامان ہے، پتہ نہیں کدو ٹر جانا ہے. اللہ دی توحید تو بعد میرے نبی دی عظمت دا نعرہ لایا کرو عظمت مصطفیٰ. اسی تے اس سرکار دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں، اسی تے اس کملی والے دے نوکراں دے نوکراں دے نوکراں. میرا نام چھڑ میرے آقا دے عظمت دا نعرہ لایا کر عظمت مصطفیٰ. حضرات سنیے جو بات میں عرض کرنا چاہ رہے ہیں. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی محبت نال سننا ذرا. جناب یوسف گزرے نے، ادھر بھی مصر دیاں کراڑیاں بیٹھیاں نے، ادھر بھی مصر دیاں شہزادیاں بیٹھیاں نے. جناب یوسف گزرے، مالک دا قرآن کہندا ہے جنہ نے سیب کٹنے سن، خربوزے کٹنے سن، نہ مالٹے چھلنے سن، اپنی انگلاں تے چھریاں چلا لیاں، پتہ نہ چلیا. تے نال کی کہنی ہے قلنا حاش للہ ما ھذا بشرا. ہائے نہیں جڑی اللہ دی قسمیں تے کوئی بندہ بشر لگدا ہی نہیں، اے تے کوئی بندہ لگدا ہی نہیں. ان ھذا الا ملک کریم. یہ تے اللہ پاک دا کوئی عزت والا فرشتہ معلوم ہوندا ہے. اللہ اللہ اللہ. حضرات گرامی میں بات لمبی نہیں کرنا چاہتا. جدوں انہاں ہاتھ ویکھے نا کہن لگی ہن مینوں ملامت کردے سو غلام ہے غلام ہے، اے کی ہے ہن گلاں دو جے، یا تے میرے آنکھیں لگ جائے تے نہیں تے پھر دوسرا رستہ جیل دا ہے. اسی بھی اقتدار والے ہاں، باقی زندگی نو جیل گزارنی پے گی. بیبیاں رلائیاں نال ملائیاں، جھوٹی تہمت لائی،
میرا یوسف جیل اندر چلا گیا ہے. اللہ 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 اج دا منڈا جیل اندر جائے شرابیاں نال یاری لا لیندے, اج دا منڈا جیل اندر جائے قاتلیاں دا یار بن جاندا ہے, پنگیاں چرسیاں دا یار بن جاندا ہے. میرا یوسف جیل اندر جا کے اللہ پاک دی توحید آواز کر رہا ہے. قیدیاں نو بلا لیندے نے اپنی داستان غم سناندے. اللہ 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 جیڑا سندا تے اکھیاں اشکوار ہو جاندیاں. یار دکھی تے اسی بھی بڑے ہاں پر یوسف سونے تیرا دکھ سن کے سنو اپنا دکھ بھول گیا ہے. اللہ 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 جناب یوسف علیہ السلام پیار بھریاں میٹھیاں میٹھیاں گلاں سنائیاں, پھر نال اللہ پاک دی توحید آواز کردے نے یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار. میرے جیل دیو ساتھیوں, میرے سجنوں, ایک گل دسو نا یار, ایک رب چنگا کہ کئی رب چنگے, ایک در تے متھا ٹیکنا چنگا کہ در در تے متھا ٹیکنا چنگا. اللہ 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 ایک در تے سر جھکانا چنگا ہے کہ در در تے سر جھکانا چنگا. اللہ پاک دی تو ہی سنا رہے. اللہ اکبر کبیرہ. دو بندے آئے, قیدی آئے, ایک کہندا جی مینوں اے خواب آیا ہے, ایک کہندا مینوں اے خواب آیا. تفصیل نہیں سنانی. ایک انہوں نے کہنے لگے بھی روٹی آن تو پہلے تواڈے خواباں دی تعبیر دساں گا. گل اے جے بھی بیلیہ تو تیار ہو جا, تو پھائے لگن والا ہے, تیری تو موت دا وقت قریب آ گیا. ہاں بھائی تیرے خواب دی تعبیر دس دیے, تو بری ہوئے گا. بری ہون تو بعد عزیز مصر دے دربار اندر تیری ڈیوٹی لگے گی. اچھا تے یار ایک گل یاد رکھی, جدو تیری ڈیوٹی لگے تو بری ہو کے جاویں تے یار عزیز مصر کو میری بھی گل کری کہ ایک بے گناہ بندہ جیل پکت رہا ہے. اللہ کہندے فانساہ الشیطان فلبث فی السجن بضع سنین. شیطان نے پلا چھڑیا کئی سال, 3 تو لے کے 9 سال تک اور جیل چ رہنا پیا. میرا یوسف جیل اندر. اللہ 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 حضرات ایک دن عزیز مصر نو خواب آئی ہے نا, انہیں دربار اندر خواب سنائی. توجہ انہیں دربار اندر خواب سنائی. جدوں اندر خواب سنائی نا, پوچھدا یار انہاں خواباں دی تعبیر کی ہے. سیدنا یوسف علیہ السلام, ہاں جناب یوسف علیہ السلام کو جو بندہ گیا سی نا چھڑ کے, او کہندا ہو میرا ایک یار جیل وچ جے اجازت ہوئے تے میں اودے کولوں تعبیر نہ پوچھ کے آواں. بڑی شاندار تعبیر کردا ہے. کہندا یار جا پوچھ کے آ جلدی نال. تعبیر کروائی. تعبیر کیا ہے؟ 7 سال کھیتی باڑی کرو گے فصل چنگی آئے گی, اگلے 7 سال قحط دے آن گے, فصل تباہ ہو جائے, زمین بنجر ہو جائے گی, بارشاں بند ہو جان گی, اب کوئی فصل نہیں آئے گی. یہ تعبیر ہے تے تدبیر کی ہے. آ جڑے پہلے 7 سال کھیتی باڑی چنگی آئے گی نا, گندم گانی نہیں, سٹیاں سمیت تڑا لا کے رکھ دینا. جدو اگلے قحط والے 7 سال آن گے تھوڑا تھوڑا غلہ استعمال کر لینا, اگلے 7 سال بھی کور ہو جان گے. تعبیر بھی دسی, تدبیر بھی دسی. جدو بادشاہ نو تعبیر ملی, انہیں کہا کمال دی تعبیر یار, کیڑا بندہ ہے؟ انہیں کہا یوسف. اچھا یوسف ہو, اچھا او یوسف. انہیں کہا جی او یوسف ہے. تسی بھی پلا مانس لوگ ہو, بے گناہ بندہ جیلے پا چھڑے ہے, ایڈا قیمتی بندہ پڑھیا لکھے بندہ جیل چ پا چھڑے. انہیں کہا جا یار بلا کے لیا انہوں تو کم لئیے. پیغام آیا یوسف جلدی آ. کہنے لگے میں نہیں جانا باہر. کیوں؟ میں جیلوں باہر نکلاں گا, ہر بندہ میرے شک دی نظر نہ ویکھے گا. اے جا رہا ہے جی تے عورتاں دا سیکنڈل, اے جا رہا ہے جی تے زنانیاں دا کیس. میں کیوں جاواں باہر؟ جا جا کے انہوں کہے میرا کیس پوٹ اپ کر, شہادتاں لا, میرے کیس تے بحث کر, پھر فیصلہ کر, پھر میں باہر آواں گا. حضرات نے گواہیاں لائیاں, عورتاں بلائیاں, اپنی عورت بھی بلائی. کہندا ماں خطبکن اذ راوتن یوسف عن نفسہ. یوسف دا کی معاملہ سی, یوسف دا کی معاملہ سی. کہن لگیاں عزیز مصر جی اللہ دی قسم ہے, یوسف کل بھی سچا, یوسف اج بھی سچا ہے. ادھر کھڑی ہوتی اپنی بیگم, انہیں ادھر منہ کیتا ہے, کہندی الآن
الآن حسحس الحق انا راودته عن نفسی. اللہ واللہ اللہ اے میرے سر دے تاج جی سچی گل ہے گلاں کھلتے گئیاں. یوسف اندر کوئی برائی نہیں, او دی اٹھتی جوانی ڈلکا ماردا حسن سی, میں اپنے آپ تے کنٹرول نہ کر سکی, میں گناہ واسطے بلایا, آنکھیں نہ لگیا, میں تو مطلع کے جیلے پا چھڑیا ہے. یوسف اندر برائی کوئی نہیں. اللہ واللہ عزیز مصر نے اعلان کروا چھڑیا, جاؤ گلیاں بازاراں چ اعلان کر دو, او لوگوں اعلان سن لو, اعلان سن لو, یوسف نام دا بندہ جڑا جیل اندر او کل بھی سچا سی اج بھی سچا ہے, او دا سارا کیس جھوٹا ثابت ہو گیا ہے, یوسف بے گناہ ہے. لو جی ہن میرے یوسف جیلوں باہر آئے, ہر بندہ سلام کرے, یوسف سلام ہوئے, سچیا سلام ہوئے, تیری سچائی نو سلام ہے, تیری پاک دامنی نو سلام ہے, تیری عصمت نو سلام ہے, تیری صداقت نو سلام ہے. واہ یوسف تیری عصمت نو سلام ہے. اللہ اللہ عزیز مصر دے کول آئے, بڑا شرمندہ ہویا بھی میں اینے سال بے گناہ جیل چ رکھیا, نظراں نیویاں کیتیاں میں. یوسف یار میں تیرے کو کم لینا چاہنا. جناب یوسف فرماندے نے توجہ ہے, اجعلنی علی خزائن الارض انی حفیظ علیم. خزانے دا کنٹرول مینو دے دے, فوڈ سسٹم مینو دے دے, اللہ واللہ پاس کو سسٹم مینو دے دے. جڑا خوراک دا معاملہ ہے اللہ اکبر کبیرہ وزیر خزانہ مینو بنا. ویخ اللہ کیویں کرم کر دے. حضرات گرامی وزارت مل گئی, ایک ویلا آیا عزیز مصر فوت ہو جاندہ ہے, وہ اختیارات بھی اللہ پاک نے میرے یوسف نو دے دیتے. اج میرا سونا یوسف عزیز مصر بن گیا ہے. اللہ واللہ اللہ ادھروں میرا یوسف عزیز مصر بن گیا, ادھروں قحط آ گیا. قحط جڑا خواب دی تعبیر دسی سی, جدوں قحط آیا نا میرے یوسف نے گودام کھولے, گلے کھولے, تڑا کھولیاں نے غلہ تقسیم کرنا شروع کر چھڑیا ہے. دنیا دوروں دور آ کے غلہ لے جا رہی ہے. کنان خبراں پہنچیاں نا, کنان دے لوگ بھی اللہ لینے واسطے آئے. جناب یعقوب علیہ السلام نو پتہ چلے آئے مصر اندر ایک نوجوان آئے, نواں نواں کرسی نشی ہویا ہے, بڑے کھلے دل والا ہے, غلہ تقسیم کر رہا ہے. اپنے 10 بیٹے بلا لے, 10 بیٹے بلائے. بنیامین چھوٹے سن, باقی 10 نو بلا لیا ہے. بلا کے کہنے لگے بچے ہو تھوڑے تھوڑے پیسے لے جاؤ, غلہ لے کے آؤ, مصر آٹا لے کے آؤ, غلہ لے کے آؤ. ہن 10 ویر آئے, 10 بھائی جان آئے. ایک کون نے جنات تھی کھوج سٹے آئے. اللہ واللہ اللہ مسلمان ذرا توجہ فرمانا, اینو کہندے ہی بھرا آئے کون نے جنہاں نے بولو. ہن میرے یوسف نے اللہ دی قسم بدلہ ہی نہیں لیا, اور بدلہ تے دور دی گل ہے, تانا بھی نہیں ماریا. آ گئے ہن میرے کولے کی لین آئے, کیڑے منہ نال آئے نا, تانا نہیں ماریا. کیوں؟ اللہ والے دے حوصلے بڑے بلند ہوندے نے. اللہ والے دے حوصلے, پرا کرو غلطی ہو جائے تے پرا نو معاف کر دیا کرو. چھوٹے ویر تو غلطی ہو جائے وڈے پن دا مظاہرہ کریا کر, بڑے پن دا مظاہرہ کریا کر, چھوٹے ویر نو معاف کر دیا کر. جے وڈے پرا کرو غلطی ہو جائے چھوٹے بڑے دا احترام کریا کر. اللہ واللہ اللہ تقسیم دا معاملہ ہے, تقسیم دا معاملہ ہے. اینا کیا کرو مینوں مل جائے, مینوں مل جائے, باقی سارے خصماں نو کھاؤ. نہیں نہیں قربانیاں دیا کرو. لے ویر تو لے لے میری خیر ہے, لے ویر تو لے جا میری خیر. ویراں تے قربانیاں دیا کرو, پراواں تے قربانیاں دیا کرو. اللہ واللہ اللہ کیوں ویر پیارے ہر کم اندر تے یاد شتابی آمل ہووے قدر معلوم بے قدراں جد قبراں وچ جاون. اللہ واللہ اللہ آؤ لوگوں سننا ذرا, تانا نہیں ماریا, مینا نہیں ماریا کہ آ گئے میرے دروازے تے. نوکراں نوں کہندے انہاں دی خدمت کرو. اے آ جڑی کنانو آئے نا خدمت کرو, کھلایا پلایا. جان لگا کہندے جنے جنے پیسے لے کے آئے نا یہ پیسے نہیں رکھنے, انہاں دیاں بوریاں چ پا کے غلے دے وچ پا کے تو منہ سی دینا. گھر جان کے کوئی چنگی گل کرن گے. تے جدوں قافلہ ٹر لگا نا کہنے لگے قافلے والے یار ایک تھوڑے ذمہ کم لانا ہے. جناب اسی نوکر اسی خادم کنے پر آؤ 10
10 ही हो? नहीं जी फिर हाल 11 घर भी है। अच्छा 11 घर भी है, बड़ा छोटा छोटा 11 भरा हो जी। तुसी 11 सुन के हैरान पे होंदे हो, असी तो कदे 12 होंगे सा। असी तो कदे किनू दस रहे ने 12वें नू, असी तो कदे। अच्छा तुसी 12 भरा सो ते 12वां किथे? ओ जी बस उन्होंने गुम हो गया है, गवाच गया। फिलहाल असी 11 ही हाँ, छोटा घर छड़ यार। जो अगली बार आओ छोटे नू नाल ले देवाना, एक बंदे दा राशन ज्यादा दे देंगा। एक बंदे दा राशन, एक ऊंट दा राशन ज्यादा मिल जाएगा। अल्लाह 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 जा रहे ने सारे रस्ते तारीफा करते जा रहे, यार बड़ा चंगा है, बड़ा ही नेक बंदा है, बड़ा ही खैर खा बंदा है। अब्बू जी जिदे को आटा लैन गए हो तो बंदा ही बड़ा चंगा है। अल्लाह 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 आटा खत्म हो गया, कई दिहाड़े गुजरे ने आटा खत्म हो गया है। कहने लगे जाओ पुत्रो खल्ला लेके आओ। अब्बू जी उन्हें साढ़े जिम्मे कम लाए, कहना सी जो दूसरी बार आओ तो छोटे बिनियामीन को भी ना लेके आना, मैं तुहाडा वीर वेखना चाहना। अल्लाह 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 जनाब याकूब फरमांदे ना ना मैं बिनियामीन नाल भेजने वास्ते तैयार नहीं। बच्चों मैनू तो यूसुफ नहीं भुलिया, मैनू तो यूसुफ नहीं भुलिया, मैं किवें रवाना कर दिया। वब इज्जत आई ना, वब इज्जत आई ना मिनल हुज़ली फहुवा कज़ीम। रो रो के अखियां दी बिनाई चली गई, अखियां बेनूर हो गई। अल्लाह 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 ना ना मेरे बच्चों मैं यूसुफ मैं बिनियामीन रवाना नहीं करना, मेरा यूसुफ अज तक नहीं आया, मैं बिनियामीन किवें रवाना कर दिया। अब्बू जी इज्जत दा मसला है, वादा करके आए हैं, वादा करके आए हैं। बड़ा भरा सामन बन गया, यहूदा सामन बन गया है। अब्बू जी मैं गारंटी देना मैं बिनियामीन नाल लेके आवांगा। अल्लाह अकबर कबीरा। हजरात गिरामी लेके चले गए। दो दो ना एक कमरे च ठहरा दिते, दो दो जोड़ियां किनियां बन गईयां ते एक कला रह गया। वो केड़ा सी? वो रोन लग पिया। की गल तू करोना है? कहंदे भरा याद आ गया। कौन याद आ गया? भाई याद आ गया। ऐ तेरे भाई नहीं ने? भाई ते जरूर ने मगर इन्हां दी अम्मी होर मेरी मां ए बीबी लैया ते बेटे मेरा हील दा बेटा। तू कला ही है जी? मेरा एक वीर सी ते बड़ा ही सोहना सी, इन्हां भरावां नाल शहर नूं गया है। मैं ते छोटा जिहा हुंदा सा चंद दिनां दा। अब्बू रोंदे ने ते दसिया करदे ने यूसुफ बड़ा ही सोहना सी, यूसुफ बड़ा सोहना। इन्हां भरावां दे नाल गया, अज तक वापस नहीं आया। अल्लाह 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 जनाबे यूसुफ गल्लां करदे करदे दूर ले गए, इंज कंध ते हथ रखिया दूर ले गए। अल्लाह अकबर कबीरा। फरमान लगे इन्नी आना यूसुफ, मैं तेरा भाई यूसुफ। नहीं जी तुसी ते अजीज़े मिसरो। वो तो ना भाईजान कहते ने बघियाड़ा खा लिया सी। भाईजान कहते ने बघियाड़ा। वीर आ तेरे वीर नूं बघियाड़ा नहीं खादा, तेरा वीर यूसुफ ने आ। अखियां चखियां पास रहा, मैं यकूब नबी दा बेटा वा। अखा चखा पाइया। भाजी तुहाडा चेहरा तो वैसे मेरे अब्बू नाल ही मिलदा है, ते हो सकता तुसी मेरे भाई हो। भरा ने सीने ला लिया मुंह च में, राज ना खोली मैं तेन अपने को रखांगा। काफला तैयार कर लगे। ओ नौकरो चाकरो करिंदे हो, आ जरा लड़का आया है, मेरा टोपा मेरा प्याला मेरा पैमाना ये बोरे अंदर छुपा देना। बोरा छुपाया गया, काफला रवाना हो गया। प्याला किथे? बिनियामीन दे। काफला टुर गया है। डेरे बाहर निकले, दरबारों बाहर निकले, पिछों आवाज आनी शुरू हो गई। अय्युहल ईर अय्युहल ईर, ओ काफले वालों रुक जाओ, अजीजे मिस्र दा प्याला गुम हो गया, मिलदा नहीं, तलाशी दे के जाओ। वापस आ गए।
اسی چوریاں کرنے والے نہیں. اسی کدوں کہنے تسی چوریاں کر دو, پر تلاشی تے دیو نا. مالک دا قرآن کہندا ہے فَبَدَأَ بِأَوْعِيَتِهِمْ قَبْلَ وِعَاءِ أَخِيهِ. اے دا بورا پھولیا کوئی نہیں, او دا پھولیا کوئی نہیں, اگلے دا بورا چیک کیتا کوئی نہیں, سب تو آخر تے بنیامین دا توڑا کھولیا تو جو میرے ول وچوں پیالہ نکل آیا. کیوں بھائی تسی تے کہندے سی چوریاں نہیں کردے, تہاڈا ہی بھرا ہے. عزیز مصر جی گل سننا, ایک منٹ موقع دینا, بولو کی کہنے. بھرا تے ساڈا ضرور ہے, اے دی امی ہور ہے, ساڈی ماں ہور, ساڈا ستیلا پائی ہے. اگلی گل بھی سن لو, جویں اینے چوری کیتی, اے دا وڈا بھرا جڑا یوسف ہوندا سی او بھی انج دے کم کر لیندا سی. اے دا ایک بھرا ہوندا سی, او بھی یہو جے کم کر لیندا سی. کینوں کہہ رہے نے؟ تے جے پاکستانی ہوندا پھر ہوندا جڑا والے دا, پھر کوئی جٹ ہوندا, کوئی بٹ ہوندا, کوئی رانا صاحب ہوندے, کوئی پٹی صاحب ہوندے, خیر ہونی سی اتھے کوئی. سی نہیں کیتی, دم نہیں ماریا, کھوچ سٹ کے بھی دل نہ ٹھریا, مینوں ویچیا بردا غلام بنا کے, ہن میرے تے چوری دے کیس بھی پا رہے ہو. حضرات گرامی آخری گلاں دھیان نال سنیاں نے, محبت دے نال سنیاں, کتے مذاق کرکرا نہ ہو جائے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی توجہ فرماؤ ذرا. انہیں کہا جی یہ ساڈا بھرا تے ضرور ہے, پر اے دی ماں ہو رہے, ساڈی ہو رہے, اے دا وڈا بھرا وی انج دے کم کر لے. اچھا چلو ٹھیک ہے, پھر بس تسی جاؤ, اے نہیں جائے گا, اے تے رکھ لینا میں. نہیں جی ابا بڈھا ہے, او ایڈا وڈا صدمہ نہیں سہ سکے گا, او دا یوسف گم ہے. رو رو کے اکھیاں دا نور کھو بیٹھا, جدو پتہ چلے گا بنیامین چوری دے کے اندر پکڑیا گیا, ساڈے بابا جان کو ایڈا وڈا صدمہ سیا نہیں جانا. کہندے بھی میں کی کراں, پھر چوری برامت ہوئی, میرا مال برامت نہیں جا سکتا. یہودا کہن لگا تسی جاؤ, میں نہیں جانا. اللہ اکبر کبیرہ. سارے جا کے کہندے ابو جی بنیامین نے چوری کر لی, وہ چوری دے کے اس اندر پھڑیا گیا. اللہ اللہ اللہ. مالک دا قرآن کہندا ہے قال بل سولت لکم انفسکم امرا فصبر الجمیل عسى الله أن يأتيني بهم جميعا. جناب یعقوب فرماندے میرے بچیوں یاد رکھو, لگدا کل چال چل آئے ہو, کو کاروائی کر آئے ہو. میرا پتر چوریاں کرنے والا نہیں, میرا بنیامین چوریاں کرنے والا نہیں. اچھا پھر سن لو میری گل, میرا یقین ایک ویلا آئے گا, اللہ میرے لالا دی جوڑیاں مینوں ملائے گا, میرا بنیامین بھی آئے گا, میرا یہودا بھی آئے گا, میرا یوسف بھی آئے گا. اللہ اللہ اللہ. ہن تیسری بار غلہ لین چلے نے. اللہ اللہ اللہ. بابا عبدالسار کہندا نال ایک رکا دے چھڑیا ہے, ایک چٹھی دے دیتی, خط دے چھڑیا ہے, جاؤ عزیز مصر نو میرا خط دینا, عزیز مصر نو میری چٹھی دینا, میرا خط دے دینا. جدو چٹھی پڑھے گا دل نرم ہو جائے گا, میرا بنیامین رہا کر دے گا. تے نال جدو جاؤ کہ نام مصر جاؤ بچیو, راہ جاندیاں مسافراں راہیاں پنڈا تھاواں تو میرے یوسف دا پتہ کر دیاں جانا, میرا یوسف دا پتہ کر دیاں جانا, میرے یوسف نو لب دیاں جانا, بنیامین بھی چھڑا کے لے آنا. ہن تیسری بار پہنچے نا, کیرا پا کے بیٹھ گئے, منتاں پہ کر دے نے. کی کہندے ایھا العزیز مسنا واہلنا الضر وجئنا ببضاعۃ مزجاۃ فاوف لنا الکیل فتصدق علینا ان اللہ یجزی المتصدقین. عزیز مصر جی, عزیز مصر جی توجہ, عزیز مصر جی گل وے, میں تے پہلے ہی بڑا دکھی ہاں, میرا یوسف گم ہو گیا, اج تک ملیا نہیں. تے خط کی لکھیا ہے, خط کی لکھیا ہے, میں فرزند اسحاق نبی دا, میں فرزند اسحاق نبی دا, تے جس دی شان اچیری
ابراہیم خلیل ربانا او جد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پیچھے میں لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام اسانو تے لکھنا کی چاہندے پہلا میرا یوسف میرا دل دسی جانی تے اکھیاں دی روشنائی او کھڑن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی سنے جنگلاں وچ بگیاڑاں کھادا میرا دل دا جانی تے کلتا اس دا خون دا پریا ایک میرے کول نشانی اللہ واللہ اللہ چٹھی پڑی تے اکھیاں چانسو آ گئے آواز ہی سونیا ہن رو نہ راز کھول دے دس میں کون ہاں وہ منتاں کرن رہے نے دوروں آئے ہیں پردیسیاں مسافراں کوئی صدقہ کرو کوئی اینا پیسے دا دیو اللہ اللہ فرمایا کچھ یاد جے پرا یوسف نال کی شروع کر بیٹھے ہو یوسف دا نام سنے پریشان ہو گئے انہوں کی میں پتہ لگ گیا کمب گئے ایک نے حوصلہ کر کے نظرہ ماریاں کہندہ رب نہ بلا دے یوسف ہی لگ دا جے کہندے پوچھئے پوچھو قالوا اِنَّكَ لَأَنْتَ يُوسُف تسی کہتے یوسف تے نہیں ہو قال انا یوسف میں یوسف ھذا اخی آ میرا ٹوپا چور نہیں اے میرا ماں جایا ویر ٹوپے دا بہانہ بنایا ہے ویر نال ملاقات کرنی سی شب غم بھی آخر بسر ہو گئی لو تڑپتے سحر ہو گئی اللہ تعالیٰ میری تواڈی حاضری قبول فرمائے بھائی خالد رحیم صاحب حکیم خالد محمود تبسم صاحب بھائی محمد اسحاق کھوڑ صاحب بھائی سلیم صاحب اور دیگر احباب بھائی عبدالغفار صاحب اللہ انہاں دی محنتاں قبول فرمائے اللہ تعالیٰ دنیا اور آخرت دی عزتاں برکتاں ترقیاں عطا فرمائے وقت کافی ہو چکے ہے اور ویسے بھی تسی ماشاءاللہ آدھی درجن خطیب رکھے سن تو پھر ٹائم تے اے ہونا ہی ہونا سی قصہ یوسف دے واسطے تے کھلا ٹائم ہوندا ہے اللہ تعالیٰ میرا سنانا تہاڈا سننا قبول فرمائے اور جنہاں نے پروگرام دے واسطے محنت کوشش کیتی خرچہ کیتا ہے اللہ پاک انہاں دی دن دنیا دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے قاری عبد الرحیم صاحب اللہ تعالیٰ انہاں دی درجات بلند فرمائے کیا یوسف علیہ السلام کی شادی اس عورت سے ہوئی تھی کہ نہیں ہوئی تھی حضرات کچھ روایات نے جڑیاں اسرائیلی روایات نے اتھوں ثابت ہوندا ہوئی سی لیکن کسی مضبوط روایت تو ثابت نہیں ہے وہ دی دلیل ہے کہ اگر وہ دی شادی اللہ تعالیٰ نو پسند ہوندی تے اللہ او دا کردار اس عورت دا انج نہ بیان کردا نبیاں دیاں عورتاں پاک دامن ہوندیاں نے او دا رویہ تواڈے سامنے بیان ہو چکا ہے ایسے مشکوک کردار والی عورت اللہ کدے نبی واسطے پسند نہیں کردا نبی دی بیوی چ ہور تے غلطیاں ہو سکدیاں نے لیکن دامن او دا بالکل پکیزہ صاف ہوندا ہے جڑیاں روایتاں چ ثابت ہوندا ہے شادی سی او اسرائیلی روایات نے کمزور روایات نے مضبوط کسی روایت تو ثابت نہیں ہے اللہ تعالیٰ میرا تہاڈا مل بیٹھنا قبول فرمائے ذریعہ نجات بنائے حکیم صاحب دی محنت اللہ تعالیٰ قبول فرمائے قاری ابو بکر معاویہ صاحب تشریف فرما نے اللہ تعالیٰ انہاں دا آنا بھی قبول فرمائے فقیر آ نہ آئے صدا کر چلے خوش رہو سلامت رہو ہم مسافر ہیں دعا کر چلے اللہ تعالیٰ قاری عبد الرحیم صاحب اور انہاں دی اہلیہ اللہ انہاں دی قبر بھی جنت دا باغ بنائے اوڑ برادران دا پیار بھی اللہ قبول فرمائے وآخر دعوایا ان الحمدللہ